الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اللهم ارفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اور آپ دے صحابہ ایک کافراں واسطے بڑے سخت نے اور مومناں واسطے آپس دے اندر بڑے نرم نے. تسی انہاں دیاں پیشانیاں دے اتے دیکھو گے کہ رکوع اور سجدیاں دے نشان پہ ہون گے اور اے لوگ اللہ دا فضل تراش کر دے نے اور اللہ دی رضامندی چاہندے نے.
اور تسی انہاں دے چہریاں دے اتے سجدیاں دے نشان دیکھتے جے انہاں دی مثال اللہ نے تورات دے اندر اور انجیل دے اندر بھی بیان فرمائی اور انہاں دی مثال اللہ نے ایسے پودے دی مانت بیان فرمائی کہ جڑا زمین دے اندر بھیجیا جاندا ہے اور جدوں اگدا ہے او دی سول او دا تنا باہر نکلدا ہے اور جدے نال اے کفار دہل جاندے نے ڈر جاندے نے اللہ دا وعدہ انہاں واسطے جنہاں نے ایمان قبول کیتا نیک اعمال کیتے اللہ نے انہاں واسطے مغفرت دا وعدہ کیتا اور بہت بڑے اجر دا وعدہ فرمایا ہر قسم دی حمد و ثنا عبادت و ریاضت بزرگی و برتری اللہ خالق کائنات مالک ارض و سما واسطے اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت مقدس اور اطہر ذات ہے آج دا خطبہ جمعۃ المبارک جیسا کہ پورے ملک دیاں مساجد دے اندر اے اعلان کیتا گیا کہ اج دا خطبہ جمعۃ المبارک صحابہ دی شان دے بارے پڑھایا جائے یہ دی وجہ اے کیا رواں ہفتے دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اور اہل بیت اطہار رضی اللہ عنہم انہاں دی ناموس دے بارے ایک بل پاس ہویا ہے جو بہت بڑی خوشی دی بات ہے اس بل نو پیش کرنے والے اور پاس کروان والے سارے مبارکباد دے مستحق نے اور خصوصاً سینٹ دے ممبر پروفیسر حافظ عبد الکریم حافظہ اللہ انہاں دا ایک کارنامہ تاریخ دے اندر روز روشن دی طرح عیاں رہے گا کہ انہاں دیاں کوششاں دے نال اور اللہ دے فضل و کرم دے نال صحابہ دی ناموس دا بل پاس ہویا ویسے تو ساڈا ملک اسلامی ہے ایتھے خود بخود ایداں دے قانون بننے چاہیے نے بجائے اس دے کہ پاس کروایا جائے پاس تے ایسی جگہ تے کروانا پیندا ہے کہ جڑے غیر مسلم ہون مسلمان انہاں دے اگے اپنا بل پیش کرن کہ ساڈے اے تحفظات نے انہاں نو دور کیتا جائے خیر اسی اپنے ملک دے قانون بھی اسلامی تے نہیں کہہ سکتے البتہ کسی حد تک اسلامی ہو سکتا ہے اور ویسے بھی ساڈے ملک دا نام اسلامی جمہوریہ پاکستان ہے اگرچہ اسلام نظر نہیں آتا اور جڑے اس ملک نو چلان والے اسلام تو کوسوں دور نے میرا مطلب یہ نہیں کہ وہ مسلمان نہیں
بلکہ اسلامی تعلیمات تو ناواقف نے اتوں تک کہ اے ملک چلان والے انہوں اگر سورہ اخلاص پڑھنی پہ جائے ایک چھوٹی جی سورت وہ بھی صحیح نہیں پڑھ سکتے. یعنی قرآن نال ناواقفیت دین تو دوری. مگر یہ بھی خوشی دی بات ہے کہ چلو اپنے آپ نو مسلمان کہندے نے اور کچھ غیرت دلان دے نال وہ ایسے بل پاس بھی کر دیندے نے جس طرح کے تحفظ ناموس صحابہ دا بل پاس ہویا. اللہ کے دعائے اللہ سانو بھی تحفظ ناموس صحابہ دا علم بردار بنائے. اے ساڑے ایمان دا حصہ ہے. صحابہ دی عزت ہر مسلمان دا حق ہے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین او عظیم جماعت ہے جیڑی نبیاں تو بعد سب تو زیادہ رتبہ رکھ دی. قرآن نے بہت سارے مقامات صحابہ دا تذکرہ فرمایا. کتے سارے صحابہ کرام نو مخاطب فرما کے اللہ نے واضح و نصیحت فرمائی. کتے فضیلتاں بیان کیتیاں اور کتے اللہ نے الگ الگ صحابی دا ذکر کر کے اونا دا شان بیان فرمایا اور کتے الگ الگ صحابی دے بارے اللہ نے قرآن نازل فرمایا. سورہ فتح دی جو آیت مبارکہ پڑھی اللہ تعالیٰ نے اے دے اندر صحابہ کرام دی شان بیان فرمائی کہ صحابہ دے اوصاف کی نے. سب تو پہلے نبی علیہ السلام تو اس آیت کا آغاز کیتا. فرمایا محمد رسول اللہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معه اشداء علی الکفار اور جیڑے آپ دے نال نال رہن والے جیڑے آپ دے کول کول رہن والے جنہاں آپ دی صحبت نصیب ہوئی جنہاں آپ دا ساتھ نصیب ہویا یہ او لوگ نے جیڑے کافراں واسطے بڑے سخت نے. آؤ ذرا دیکھیے کہ کافراں واسطے کیویں سخت نے. غزوہ بدر دے اندر 313 صحابہ کرام نے مگر 1000 دی جماعت دے چھکے چھڑا دیتے. اللہ نے اس 313 مسلماناں نو فتح یاب فرمایا. فتح دیاں نویداں سنائیاں. یہ 313 نے 1000 دے لشکر نو شکست فاش کے نال دوچار کر دیتا. اللہ نے انہاں دے دل بڑے کر دیتے اور فرمایا کہ ایک کافراں واسطے بڑے سخت نے. کتے ابو دجانہ دا تذکرہ پڑھیا جائے تے پتہ چلدا ہے کہ کلا بندہ کافراں دیاں صفاں دے اندر جا جا کے کافراں دے سارے سر قلم کردا ہے کافراں نو تہتے کردا ہے اور اپنی جڑی ہاتھ دے اندر تلوار او دے نال کافراں دی جماعت دے چھکے چھڑا دیندا ہے. کتے حضرت عبیدہ بن جراح دا تذکرہ پڑھیا جائے تے انج لگدا ہے کہ کلا بندہ ہی سارے کافراں تے پاری ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ پڑھیا جائے تے پتہ چلدا ہے کہ انی بہادری دے نال لڑدے نے انی بے جگری دے نال لڑدے نے کہ اللہ آسمان تو کہندا ہے کہ اے خالد تے میری تلوار ہے. اللہ سیف اللہ دا لقب قرار دے
دیندا ہے۔ اور اسی طرح حضرت عمر دی شجاعت، حضرت ابو بکر دی بہادری، حضرت عثمان دی بہادری، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں للکارا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انی بہادری دے نال لڑ دے کہ نبی علیہ السلام نے حضرت علی نو اسد اللہ دا لقب عطا فرمایا کہ میرا علی اللہ دا شیر ہے۔ اے صحابہ کرام دیو جماعت ہے، قرآن کہندا ہے اشداء علی الکفار، اے صحابہ کرام کافراں واسطے بڑے سخت نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور حکومت آیا، حضرت عمر نے فلسطین نو فتح کر لیا، فلسطین دے دورے واسطے گئے۔ ایک کیسر روم دی سلطنت دا بادشاہ اینو پتا چلیا کہ عمر آ رہا ہے، یہ تھر تھر کمبن لگ پیا، یہ دے پیرا تھلے زمین نکل گئی۔ ایک کیسر روم نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے استقبال واسطے اپنی فوجاں روانہ کر دیتیاں۔ ایک کیسر روم دیکھتا ہے کہ ایک او بادشاہ، ایک او امیر جیڑا مدینے دے اندر بیٹھ کے ساڑیاں سرحداں دے اتے حملے کردا ہے، ساڑے ظلم و جبر نو روکدا ہے۔ ایک کیسر روم اس بات دا گواہ ہے کہ ایک عمر جڑا مدینے دے اندر بیٹھ کے فیصلے کردا ہے، یہ دے فیصلے کسرا تے وی پاری نے، یہ دے فیصلے روم تے وی پاری نے۔ یہ کیسر و کسرا یہ دوویں خوف زدہ نے، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اتنی دہشت ہے کہ اپنے دور حکومت دے اندر حضرت عمر نے پورے دا پورا ایران فتح کر لیا۔ اے حضرت عمر دی ہیبت، ایک کیسر روم نے اپنے سفیر بھیجے، تحفے تحائف بھیجے کہ جاؤ مدینے دے اندر مسلمانہ دے بادشاہ نو میرا پیغام دیو کہ اسی تہاڈے نال جنگ نہیں چاہتے، امن چاہنے ہیں۔ یعنی ایک حربہ سی، سفیر بھیجے نال تحفے تحائف نے۔ اے سفیر مدینے دے اندر پہنچے، ہن اے دیکھ رہے نے کہ مدینے دے اندر بادشاہ دا محل نظر آئے گا، بادشاہ دا پروٹوکول نظر آئے گا۔ جدوں دیکھ دے پوچھتے پچھاندے کہ مسلمانہ دا بادشاہ کتھے ملے گا، پتا چلیا کہ مسجد نبوی دے اندر بادشاہ ملے گا۔ پوچھ پچھ کے مسجد نبوی دے اندر آئے، اوتھے بھی پتا چلیا کہ بادشاہ موجود نہیں۔ ایک مدینے دے محلے دے اندر پتا چلیا کہ آپ فیصلے واسطے گئے نے، ظہر تو بعد دا وقت ہے، اور حضرت امیر المومنین ایک درخت دے تھلے پتھر دے اتے سر رکھ کے آرام کر رہے نے۔ اے روم دے سفیر انہاں نے جدوں پوچھ پاچھ کے پتا چلیا کہ مسلمانہ دا بادشاہ فلان جگہ تے وے، جا کے دیکھیا مسلمانہ دا بادشاہ کلا ہی ایک درخت دی چھاں دے تھلے پتھر تے سر رکھ کے ستا ہے، اور ہیبت اتنی کہ سینکڑا میل دور دنیا دی سب تو بڑی طاقت روم اس امیر تو، اس بادشاہ تو خوف زدہ ہے۔ ایک قرآن کہندا ہے اشداء علی الکفار، اے صحابہ کافراں واسطے بڑے سخت نے، ایک باطل واسطے بڑے سخت نے۔ رحماء بینہم، مگر آپس دے اندر بڑے نرم نے، انہاں دے آپس دے اندر بڑا پیار محبت ہے، انہاں دیاں آپس دے اندر بڑیاں گہریاں یاریاں نے، ایک دوسرے تے جان نچھاور کرن نو تیار نے، ایک دوسرے دا اپنی جان تو پڑھ کے خیال رکھ دے نے۔ اللہ تعالیٰ نے دا تذکرہ بھی قرآن دے اندر بیان فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ
انفسہم، اے صحابہ اپنے آپ نہیں تو دوسرے نو زیادہ ترجیح دیندے نے، دوسرے نو اپنے آپ تو زیادہ فوقیت دیندے نے، دوسرے واسطے اپنے اکھاں بچھا دیندے نے، اخلاق دے نال پیش آندے نے، اے گوڑیاں رشتیاں نالوں بھی جڑے خون دے رشتے نے انہاں نالوں بڑھ کے انہاں دا اسلامی اخوت والا رشتہ مضبوط ہے، انہاں دا پیار محبت سکے رشتیاں نالوں زیادہ مضبوط ہے، یہ آپس دے اندر بڑے پیار محبت کرنے والے، قرآن کہندا ہے رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، یہ کافروں واسطے بھی بڑے سخت نے، آپس دے اندر بڑے نرم نے، اور اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں تسی انہاں نوں دیکھو گے ایک کتے رکوع کردے ہون گے، کتے سجدے دے اندر پے ہون گے، یعنی ہر وقت اللہ دی عبادت کردے ہون گے، اور انہاں دی چاہت ہے، انہاں دی تمنا ہے کہ اللہ ساڈا راضی ہو جائے، سانو اللہ دا فضل مل جائے۔ آؤ ذرا سنو نا صحابہ کرام دی شان کیا ہے، سیماہم فی وجوہہم من اثر السجود، جدو تسی انہاں دیاں پیشانیاں دیکھو گے، انہاں دے متھیاں تے دیکھو گے سجدیاں تے نشان پے ہوئے نظر آؤن گے، پتہ چلے گا یہ صحابہ کرام کثرت دے نال سجدے کردے نے، کثرت دے نال نمازاں پڑھدے نے، نفل و نوافل پڑھدے نے۔ ایک جنگ دا موقع ہے، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ، عباد بن بشر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ، یہ دوویں پیارے تے کھڑے نے۔ حضرت عباد بن بشر کہن لگے اے عمار جی اگر مینوں اجازت دے دے میں نماز پڑھ لواں۔ حضرت عمار نے اجازت دے دیتے، حضرت عباد بن بشر نماز پڑھ رہے نے، دشمن نے دیکھا کوئی بندہ پیارے تے کھڑا ہے، دشمن نے تیر ماریا، دوسرا ماریا، 3 تیر مارے، حضرت عباد بن بشر نماز پڑھ دے نال تیر نکال دے جا رہے نے، نال اللہ دی عبادت کر دے جا رہے نے، نماز بھی جاری رکھے ہوئے نے، اور انہاں دا خون ٹپک کے بہ کے حضرت عمار بن یاسر جڑے کول نزدیک لیٹے ہوئے نے انہاں تک پہنچیا، گرم گرم خون لگا، وہ جدوں اٹھے نا دیکھیا کہ اے تے خون ہے، اونی دیر نو حضرت عباد بن بشر نے سلام پھیر لیا۔ حضرت عمار پوچھن لگے عباد ایک ہی ماجرا ہے، تیرا خون کیوں بہ رہا ہے؟ حضرت عباد کہن لگے ذرا دیکھو نا کہ انہاں دے چہریاں تے کیویں نشان پے، انہاں دیاں پیشانیاں دسدیاں نے کہ بہت عبادت گزار نے، اے اللہ دی عبادت کرنے والے نے۔ حضرت عباد بن بشر کہن لگے میں نماز پڑھ رہا سی، کسے دشمن دا تیر آ کے لگا، دوسرا لگا، تیسرا لگا، میں نماز دے اندر ہی انہاں نوں نکالدا رہا۔ حضرت عمار کہن لگے کہ اے عباد تسی نماز تو سلام کیوں نہیں پھیریا؟ حضرت عباد کہن لگے میں سورہ کاف پڑھ رہا سی، قرآن دی تلاوت کر رہا سی، میں اے مناسب نہیں سمجھیا کہ میں قرآن دی تلاوت چھڑ کے نماز نو توڑ دیاں۔ یہ صحابہ دی عبادت ہے، یہ صحابہ دا عبادت دا انداز ہے۔ دوران نماز تیر لگ رہے نے، مگر انہاں تیراں دے نالوں انہاں نے جیڑا اپنا تعلق اللہ دے نال مضبوط کیتا ہے انہوں ترجیح دیندے نے، انہوں توڑنا گوارا کر دے۔ ہن آپ ہی اندازہ کر لو، قرآن کہندا ہے کہ صحابہ دے چہریاں تے سجدیاں دے نشان نے۔ ہن صحابہ دی عبادت دیکھ لو، اسی اپنی عبادت دا موازنہ کر لئیے، صحابہ دیاں نمازاں اور ساڈیاں نمازاں دا کی حال ہے؟ تیر اگر ساڈے لگ جائے تو کیا
تیر تے بڑی دور دی بات ہے، ساڈے تے کوئی چیونٹی کاٹ جائے نا، کوئی کیڑی کٹ جائے، اسی انہوں دوران نماز ہی مسل کے رکھ دینے ہیں، بدلہ لے لینے ہیں۔ میرے بھائیو، اس صحابہ دی او شان کہ تیر کھا رہے نے مگر نماز توڑنا گوارا نہیں کر دے۔ اسے کر کے قرآن کہندا ہے کہ تسی انہاں دے چہریاں تے دیکھو گے سجدیاں دے نشان نظر آؤں گے، اور انہاں دا مقصد کی ہے یبتغون فضلا من اللہ، کہ سانو اللہ دا فضل مل جائے، ورضوانا، اللہ دی رضامندی مل جائے، اللہ دی خوشنودی حاصل ہو جائے۔ حالانکہ اللہ تے اینا تے پہلے ہی راضی ہے، اللہ نے تے فرمایا رضی اللہ عنہم ورضوا عن، اے اللہ تے راضی، اللہ اینا تے راضی، اللہ تے پہلے ہی فرما چکیا ہے، مگر اے دے نال نال ہر وقت اینا دی چاہتے کہ ورضوانا، سانو اللہ دی رضامندی حاصل ہو جائے۔ اور پھر اللہ نے صحابہ دی شان اس انداز دے نال بیان فرمائی، سیماہم فی وجوہہم من اثر السجود، یہ چہریاں تے سجدیاں دے نشان نظر آن گے، کدی کافراں دے تے سخت نظر آن گے، آپس دے اندر بڑے پیار کرنے والے نظر آن گے، کدی دیکھو گے نماز پڑھتے نظر آن گے، رکوع کرتے نظر آن گے، سجدے دے اندر پے ہوئے نظر آن گے۔ اللہ نے فرمایا ذالک مثلہم فی التوراۃ، جس طرح اللہ نے اپنے محبوب دا تذکرہ آپ دے آن تو پہلے تورات دے اندر کر دیتا، آپ دے آن تو پہلے لوگاں نو آپ دی آمد دا دس دیتا، آخری نبی تو آگاہ کر دیتا، اسی طرح اللہ نے اپنے نبی دے صحابہ دے بارے بھی پہلے دس دیتا، تورات بیان کر دیے کہ میرے نبی دے صحابہ دی شان کیسی ہوئے گی، میرے نبی دے صحابہ دی نشانی کیا ہوئے گی، یہ ساریاں نشانیاں کہ کافران دے ہوتے بڑا قہر بن کے نازل ہون گے، کافران دے ہوتے بڑا سخت ہون گے، آپس دے اندر بڑا نرم ہون گے، بڑی خوش اخلاقی دے اندر پیش آن گے، اور ایک دوسرے دنال بڑا خوش اخلاقی دنال ملن گے، انہاں تے چہریاں تے سجدے دے نشان کھون گے۔ یہ قرآن تے بیان کردہ یہ نشانیاں تورات نے بھی بیان کیتیاں، حضرت موسیٰ علیہ السلام نے بنی اسرائیل نو صحابہ دی شان دے بارے پہلے آگاہ کر دیتا، وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ، صرف تورات ہی نہیں، اللہ نے انجیل دے اندر بھی صحابہ دیا نشانیاں بیان کر دیتیاں۔ اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نبی علیہ السلام دے بارے بھی دس دیتا کہ آخری نبی آنے والا ہے۔ سورہ صف دے اندر اللہ نے فرمایا کہ حضرت عیسیٰ علیہ السلام نے خوشخبریاں دیتیاں، وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، میرے تو بعد خوشخبریاں دین والا نبی آئے گا جیدہ نام احمد ہوئے گا۔ اور اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام تے بھی واشگاف کر دیتا، یہ بھی دس دیتا کہ آخری نبی دے صحابہ دیا نشانیاں کی ہون گیاں، وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ، تورات دے اندر بھی صحابہ دا تذکرہ، انجیل دے اندر بھی صحابہ دا تذکرہ، كَزَرْعٍ أَخْرَجَ شَطْأَهُ فَآزَرَهُ فَاسْتَغْلَظَ فَاسْتَوَىٰ عَلَىٰ سُوقِهِ يُعْجِبُ الزُّرَّاعَ لِيَغِيظَ بِهِمُ الْكُفَّارَ۔
اے او خوشنما پودے دی مانند نے. یہ صحابہ دی جماعت دی مثال ایسی ہے کہ جدوں زمین دے اندر کوئی بیج بویا جاندا ہے، جدوں اگدا ہے، ایک کسان بڑا خوش ہو جاندا ہے، زمین پھاڑ کے او پودا باہر نکلدا ہے. اسی طرح صحابہ نے زمین دے اتے نمودار ہو کے پوری دنیا والیاں نو دس دیتا کہ اللہ دے دین دے رکھوالے آ گئے نے، اللہ دا دین پوری دنیا تے پہنچاؤن والے آ گئے نے. صحابہ نے اپنے کردار تو واضح کرتا، صحابہ نے اپنے کردار کو ثابت کر کے دکھایا کہ اسی او سلوار صاحب جڑا دین اللہ نے اپنے نبی تے نازل فرمایا، اسی اس دین دے سب تو پہلے تے اور سب تو بڑے محافظ آپ. یہ صحابہ نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا. یوجب الذرات، یہ جدو پودا نکلدا ہے کسان نو خوش کر دیندا ہے. یہ پودے نو دیکھ کے کسان خوش ہو جاندا ہے. اس پودے دا مالک کسان ہے، صحابہ دا مالک اللہ ہے. یہ صحابہ کرام دی ایک ایک ادا جدو زمین تے رونما ہوندی ہے، اللہ آسمان تے راضی ہوندا ہے، اللہ آسمان تے خوش ہو کے اپنے نبی دے صحابہ دے بارے قرآن نازل کر دیندا ہے. آؤ نہ دیکھیے دیاں مثالاں کتے اللہ اپنے پیارے نبی دے ابو بکر دے بارے قرآن نازل کردا ہے، کدے اپنی حضرت اپنے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے قرآن نازل کردا ہے، کتے حضرت عمر دے بارے، کتے حضرت علی دے بارے، کتے حضرت عثمان دے بارے، الگ الگ صحابہ دے بارے حضرت سعد دا نام لے کے اللہ قرآن دے اندر ذکر کردا ہے، اپنے نبی دے صحابہ دا قرآن دے اندر تذکرہ کردا ہے. یہ مثال ہوئی ہے جویں ایک زمیندار اپنی فصل دے کے خوش ہوندا ہے، اسی طرح اپنا اللہ تعالی اپنے نبی دے صحابہ نو دے کے خوش ہوندا ہے. لِيُعْجِبُ الذُّرَّابَ لِيَغِيظَ بِهِمُ الْكُفَّارَ. اور کافراں واسطے صحابہ دا نام ایک قہر بن کے ٹکدا ہے. یہ قرآن کہندا ہے جدے دل دے اندر ایمان ہوئے گا، صحابہ دا تذکرہ آئے گا، دا ایمان بڑھ جائے گا. یہ سورہ بقرہ دے اندر ہوندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اللہ نے فرمایا اے قیامت تک آن والے لوگوں، اگر تسی واقعی مسلمان تے مومن بننا چاہتے جے پھر میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے آؤ. فَقَدْ اهْتَدَوْا، پھر تسی مکمل ہدایت یافتہ بنو گے. پتہ چلیا کہ جدوں صحابہ دا تذکرہ آئے گا ایک مومن دا ایمان بڑھ جائے گا، وہ دے دل خوشی محسوس کرے گا، وہ صحابہ دا تذکرہ سن کے خوش ہو جائے گا، وہ دے چہرے تے رونق آ جائے گی. مگر جس دل دے اندر نفاق ہوئے گا، جس دل دے اندر کفر ہوئے گا، وہ صحابہ دا نام سن کے مرجا جائے گا، وہ دے دل دے اندر کدورت پیدا ہوئے گی، صحابہ دا نام سن کے جل جائے گا، صحابہ دا نام اچھا نہیں لگے گا، انہوں صحابہ دا تذکرہ اچھا نہیں لگے گا. یہ قرآن کہندا ہے لِيَغِيظَ بِهِمُ الْكُفَّارَ. اے صحابہ تے او جماعت ہے جدا تذکرہ دے کے اللہ آسمانہ تے خوش ہوندا ہے اور جنہاں نو دے کے دنیا دے کافر مرجا جاندے نے. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما. اے او لوگ نے جنہاں نے اللہ نے وعدہ کر لیا، جنہاں دے نال اللہ نے عہد کیتا کہ انہاں نے ایمان قبول کر لیا، نیک اعمال کیتے اور اللہ نے انہاں واسطے بخشش تے سرٹیفکیٹ جاری کیتے. صرف بخشش ہی نہیں، مغفرت ہی نہیں، بلکہ اللہ نے انہاں واسطے بہت بڑا اجر بھی تیار کیتا ہے. اس آیت مبارکہ دے اندر اللہ نے صحابہ دا تذکرہ فرمایا. تسی صحابہ دیاں خوبیاں علامتاں دیکھیاں کہ اللہ نے قرآن دے اندر کیڑیاں کیڑیاں علامتاں بیان کیتیاں. یہ کافراں واسطے بڑے سخت نے، یہ آپس دے اندر بڑے نرم نے،
انہاں دے چہریاں تے پیشانیاں تے متھیاں تے سجدیاں دے نشان نے، اے اللہ دی عبادت کثرت دے نال کردے نے۔ انہاں دی مثال تورات دے اندر بھی ہے، انجیل دے اندر بھی بیان ہوئی ہے، اور صحابہ او جماعت ہے جنہ دی مثال اللہ نے قرآن دے اندر ایک پودے دی مانند بیان کی تھی کہ جدوں زمیندار پودا اگاندا ہے، وہ پودا اگائے، وہ پودا دیکھ کے زمیندار خوش ہو جاندا ہے، اسی طرح اللہ اپنے نبی دے صحابہ دی جماعت کو دیکھ کے خوش ہو جاندا ہے۔ لیغیظ بہم الکفار، اور صحابہ اکرام نو دیکھ کے ایک کافر اے جل جاندے نے، انہاں دے چہریاں تے مرجاہٹ آ جاندی ہے۔ ایک اللہ نے پیمانہ بیان کیتا صحابہ اکرام دی جماعت دے بارے۔ میں یہ باتاں اس کر کے عرض کر رہا کہ جو چند دن پہلے تحفظ ناموس صحابہ دا بل پاس ہویا، الحمدللہ ہر مسلمان نو سن کے بڑی خوشی ہوئی، وگرنہ اس ملک دے اندر جس ناخلف دا بل کردا ہے وہ صحابہ اکرام دے بارے تبرہ بازی کرتا ہے۔ ایک جماعت ہوئے جیڑی سوائے چند صحابہ تو باقی سب صحابہ نو برا پلا کہندی ہے، ایک دوسری جماعت ہوئے جیڑی اپنے مطلب دے صحابہ نو اچھا سمجھ دی ہے اور اپنے مطلب دے صحابہ نو برا کہندی ہے، اور ایک تیسری جماعت ہوئے جیڑی صحابہ نو برا تے نہیں کہندی مگر صحابہ دی شان دے اندر کمی کر دی۔ پہلی جماعت تو تے اسی واقف ہاں، وہ تے سانو پہچانن تے دیر نہیں لگے گی، تسی کالے کپڑے دیکھ لو، کالا کردار خود ہی نظر آ جائے گا۔ دوسری جماعت، دوسرے بد نصیب وہ لوگ جڑے چند صحابہ کرام دے بارے تبرہ بازی کردے نے، کدی حضرت امیر معاویہ دے بارے، کدی حضرت ابو سفیان دے بارے، کدی دیگر صحابہ کرام دے بارے یہ تبرہ بازی کردے نے۔ انشاءاللہ ایسے منافقاں دا بھی ایک قانون نات کا بند کرے گا۔ اور تیسرا گروہ ہوئے جیڑا گستاخی تے نہیں کردا، اپنے آپ نو کہندا کہ اسی محب صحابہ، مگر اپنے مسلک دے خلاف جن جن صحابہ اکرام تو حدیث مروی ہے انہاں صحابہ نو غیر فقیہ کیا دیندے نے، انہاں دی شان دے اندر گستاخی کردے نے۔ ایک صحابی ہوئے، ایک نبی دا تربیت یافتہ ہوئے اور 1400 سال بعد پیدا ہون والا نبی دے تربیت یافتہ صحابی نو غیر فقیہ کہے، اس تو بڑی اور بیوقوفی کیا ہے۔ میں مثال دے دیاں، کئی لوگ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ وہ تے غیر فقیہ نے، سن 7 ہجری دے اندر مسلمان ہوئے، صرف انہوں نے 4 سال نبی دی رفاقت پائی اور 5,500 حدیثاں بیان کر دیتیاں، جبکہ حضرت ابو بکر صدیق پہلے دن تو مسلمان ہوئے، انہاں تو صرف 250 حدیث مروی ہے، یا بعض روایات کے مطابق 400 حدیثاں مروی نے۔ حضرت ابو بکر تو 400 حدیثاں، حضرت ابو ہریرہ تو 5,500 حدیثاں۔ یہ مطلب ہے کہ حضرت ابو بکر دی فقاہت مضبوط ہے اور حضرت ابو ہریرہ دی فقاہت کمزور ہے، انہوں نے تھوڑے جے عرصے دے اندر انیاں زیادہ حدیثاں کیویں بیان کر دیتیاں۔ جڑا سچا صحابہ دے نال پیار کرنے والا ہے وہ تے کدی بھی سوال نہیں کرے گا، کیونکہ حضرت ابو ہریرہ او ہستی ہے، آپ نو عرض کیتی اللہ دے رسول میں جڑا فرمان سندا بعض اوقات مینوں بھول جاندا ہے، نبی کائنات امام اعظم، نبیاں دے امام
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو ہریرہ دے سینے تے ہاتھ رکھ کے دعا فرمائی کہ ابو ہریرہ اج تو بعد تینوں میرا کوئی بھی فرمان نہیں بھولے گا. حضرت ابو ہریرہ نو میرے نبی دی دعا ہے. اس کر کے سب صحابہ تو زیادہ روایت کرنے والے نے. اور بعض کہندے نے حضرت انس بھی غیر فقیر نے الیاذ باللہ. حضرت انس جدوں ہاتھ بنن دی حدیث بیان کرن، نماز دی حدیث بیان کرن، رفع دین دی حدیث بیان کرن، اسی انہاں نو کہہ دیے غیر فقیر نے. اور حضرت انس او نے جڑے بیان کردے نے کہ میں جدوں آپ ہجرت فرما کے آئے میں نبی علیہ الصلوۃ والسلام کی 10 سال مسلسل خدمت کی تھی. میرے بھائیو، ہر صحابی جڑا آخری درجے دا بھی ہے او دا بھی ساڑھے دلان دے اندر احترام ہے. یہ صحابہ دے درجات میں پہلے خطبات دے اندر یہ بیان کر چکے ہیں کہ جڑے سابقون الاولون نے وہ صحابہ کون نے، اور جڑے فتح مکہ تو بعد اسلام قبول کرنے والے وہ کون نے. اگرچہ صحابہ کرام دی آپس دے اندر شان دا بڑا فرق ہے. بعد دے اندر مسلمان ہون والے صحابہ پہلے صحابہ دا مقابلہ نہیں کر سکتے. آپ نے فرمایا حضرت خالد بن ولید دا حضرت عبد الرحمن بن عوف کے نال ایک دفعہ جھگڑا ہو گیا کسی مہم تے، کوئی آپس دے اندر بحث و تکرار ہو گئی. آپ نو پتہ چلیا، آپ نے حضرت خالد بن ولید نو بلایا اور فرمایا اے خالد، جیڑے پہلے صحابہ کرام سب تو پہلے اسلام قبول کرنے والے نے انہاں دے ایک مٹھ جو صدقہ کرنا بعد دے اندر اسلام قبول کرنے والیاں دے احد پہاڑ دے برابر صدقہ کرن تو بھی افضل ہے. آپ نے پہلے صحابہ دی شان اس طرح بیان فرمائی. تو میرے بھائیو، میرا نبی جس صحابی دی زیادی شان زیادہ بیان کرے یہ میرے نبی نو اختیار ہے. صحابہ کرام دی شان آپس دے اندر بے شک انہاں دے اندر فرق ہے. کسی دی شان زیادہ، حضرت ابو بکر نبیاں تو بعد سب تو افضل نے، سارے صحابہ کرام تو شان زیادہ ہے. اور اسی طرح میں عرض کرنا چاہنا کہ شان دے اندر فرق ضرور ہو سکتا ہے، مگر کسی بھی صحابی دی شان دے اندر کمی کرنا یہ کسی مسلمان دے لائق ہے ہرگز نہیں. اللہ ساڑھے دلان دے اندر صحابہ دی محبت نصیب فرمائے. اللہ یہ جو قانون پاس ہویا ہے ساڑھے ایوان بالا دے جو ممبران نے انہوں نے دی پاس داری کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ ساڑھے ملک دے اندر اسلام دا مکمل نفاذ فرمائے. جتے ادھاں دے بل پاس کراؤن دی ضرورت نہ بنے بلکہ ہر بل اپنے آپ پاس ہوئے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.